بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ میں مجمع کو جگانے کے لیے شاعر اسلام، شاعر انقلاب دعوت دیتا ہوں حضرت مولانا عبدالوہاب صدیقی صاحب کو۔ وہ مائک پر تشریف لاتے ہیں اور حمد و نعت پیش کرتے ہیں۔ شیر پنجاب حافظ محمد یوسف پسوری صاحب جلوہ فروز نے ماشاءاللہ اللہ پاک کا سارے دعونا قبول و منظور فرمائے۔ کوئی اور نہیں میرے نبی دی شان دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا، تو قبول کر فیصلہ قرآن دا۔ ایکو کاٹی کر چھوڑ تھوڑی شور نہ ہوئے۔ کوئی اور نہیں میرے نبی دی شان دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا، تو قبول کر فیصلہ قرآن دا۔ کوئی اور نہیں میرے نبی دی شان دا، زلفاں دیاں قسماں خدا آپ کھاوے، انگلی پیاری جا اٹھ جاوے، ٹوٹے ہو جندہ چن آسمان دا۔ کوئی اور نہیں میرے نبی دی شان دا، عرشاں تے رب نے معراج کرایا، عرشاں تے رب نے معراج کرایا، سب نبیاں تو شان ودایا، سانی کوئی نہیں جے میرے مہمان دا۔ کوئی اور نہیں میرے نبی دی شان دا۔ انتہائی توجہ تلجملہ سنو گے ایمان تازہ ہوئے گا، سرور آئے گا، بلکہ سکون آئے گا۔ استاد جی ادھی بیس بند کر دیو، میں اگے بھی گزارش کی دیئے ایکو بند کر دیو، سادہ چلا دیو، آواز کھول دیو۔ کوئی اور نہیں میرے نبی دی شان دا، غارات مکڑی بنا لیں دی جالا، غارات مکڑی بنا لیں دی جالا، خود ہو جاندہ رب رکھوالا، خود ہو جاندہ رب رکھوالا، مولک بھی ہوئے صدیق دے ایمان دا۔ رائے کرا ایماندار نے سارے کہہ کے بخاؤ سبحان اللہ۔ نا سد کڑملی والے دے ریانا لیا، سجوں کھبیوں میاں چنو دونا لیا، جنو نبی دے یارے غارنا پیارے، ایک کرم محبت بجا کے کبو سبحان اللہ۔ غارات مکڑی بنا لیں دی جالا، خود ہو جاندہ رب رکھوالا، مولک بھی ہوئے صدیق دے ایمان دا۔ کوئی اور نہیں میرے نبی دی شان دا، اور ختم نبوت دا ہویا اعلان، ختم نبوت دا ہویا اعلان، گواہی پیا دیندہ رب رحمان، منہ کالا ہویا مرزے بے ایمان دا۔ کوئی اور نہیں میرے نبی دی شان دا، تو قبول کر فیصلہ قرآن دا۔ کوئی اور نہیں میرے نبی دی شان دا، سونا مکھڑا دے زلفان کالیاں، رب پیج دے درود دیاں ڈالیاں، دوستا قرآن دیاں محفلہ سجایا کر، بیلیا حضور دیاں مجلساں کرایا کر، دن رات سونے تے درود پچایا کر، صدا رہن گیاں کر وچ خوشحالیاں، رب پیج دے درود دیاں ڈالیاں، سونا مکھڑا دے زلفان کالیاں، رب پیج دے درود دیاں ڈالیاں، اور پیار میرے آقا دا سینے وچ ہووے، توجہ توجہ، پیار میرے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، تکا رج رج کے روزے دیاں جالیاں، رب پیج دے درود دیاں ڈالیاں، سونا مکھڑا دے زلفان کالیاں، رب پیج دے درود دیاں ڈالیاں۔
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم وقال النبي صلى الله عليه وسلم من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة وقال النبي صلى الله عليه وسلم من أتاني دخل الجنة جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہیڈ آفس سے ساڈا مکہ مدینہ ہور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں جدے اتے حضوری دی مور ہووے دلا ایسی حضوری دی چٹ ہو جا ملک الموت نہ لبے جان تیری مٹ کے تے ایسا انمٹ ہو جا سندا روے عرشاں دا جج تینو یوسف پسروری ایہو جئی رٹ ہو جا بن کے توڑ مدینے تے رستے آندی کملی والے دے بوئے تے فٹ ہو جا اصل جی ٹھنڈ ہو گئی ہے نا تو ہی ہوں نہ سبحان اللہ تے نہ کوئی اللہ اکبر تے انا لیلہ ہی پڑھی جاؤ اور کچھ نہیں یہ کرنا کچھ ذرا گوڑے چھڑ دے کہے پاسے نہیں جاتے ہما قسم دی حمد و ثناء تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال
غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وهو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک کہے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدی ہے، پھر خود ہی کہے گا للہ الواحد القہار۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطہ بڑی ہی توجہ دے نال کامل استغراق دے نال اجڑے پیچھے کندھا نہ لگے نے مہربانی کرو تھوڑے جے اگے آ جاؤ میرے کول آ جاؤ انشاءاللہ۔ اینی ٹھنڈ نہیں جنی تو ہی محسوس کر دیو پے نا، اتے تمبو لگا ہے، آ جاؤ گے اگے بھی کوئی نہ، نیڑے نیڑے ہو جاؤ، نیڑے نیڑے آپ پیچھے جڑے بیٹھے نو بھی آپ پیچھے جڑے کندھا نہ لگے نو بھی اگے آ جاؤ ہو میرے پترو اٹھو تا آ جاؤ ادھر۔ اشاعت تو لگ کے ان تک ماشاءاللہ جماعت دے جید علماء اور خطباء دے خطابات نو تساں احباب نے سماعت فرمایا، اللہ سب دا بیان کرنا، ایتھوں دے جماعتی احباب دا یہ پروگرام کروانا، انتظام و اہتمام کرنا، اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ دعوت اہل حدیث کانفرنس سے میں اسے ہی انشاءاللہ لفظ دے اتے کہ اہل حدیث دی دعوت کی ہے، اہل حدیث دا پیغام کی ہے، اہل حدیث دا اعلان کی، اہل حدیث دا منہج اور مسلک کی، میں ایدے موضوع تے انشاءاللہ چند گزارشات کرام۔ اور میرے بھائی عبد الوحید صاحب نے منو مضمون بھی یہی دیتا ہے کہ تسا مسلک اہل حدیث دی حقانیت نو واضح کرنا ہے اور دعوت تے اپنا بیان کرنا ہے۔ توجہ ہے سارے دی ماشاءاللہ، جاگ دے ہی ہو نا۔ گائے جدوں اپنے بچے نو جنم دیندی ہے نا گاں، تے انہوں زبان نہ چٹ کے صاف کر دی۔ زمیندار کول بیٹھا ہوندہ ہے، زمیندار بھی گاں دے بچے نو صاف کر دے تے ایک رسی لے کے انہیں گلے چپا کے انہوں کلے نہ بندے۔ وہ گاں دا جڑا بچڑا ہے نا وہ پھر اٹھ دے پھر ڈگ دے پھر اٹھ دے پھر ڈگ دے، چند لمحے تو بعد وہ اپنے قدمہ دے کھڑا ہو جائے۔ اس حویلی دے اندر اس چار دیواری دے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچڑے دی ماں نالو اعلیٰ نسل دیاں نے، اس بچڑے دی ماں نالو زیادہ قیمتی، لیکن زمیندار جدو گاں دے اس بچے نو چھڑ دے وہ 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے، وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے، کسی ہور گاں کول نہیں جاندا۔ سیدھا ماں دے کول جان دی وجہ تو نا اس گاں دے بچڑے نو عربی دے اندر طبیعہ کیا جاتا ہے۔ طبیعہ دے وچوں ہے لفظ اتباع۔ کلمہ بریلوی دیوبندیاں اہل حدیثاں نے سارے نے ایکو ہی نبی دا پڑھیا۔ ہن کلمہ پڑھن تو بعد ساڈے سامنے کئی پک ڈنڈیاں موجود نے، کئی دروازے موجود نے، کئی سڑکاں موجود نے، کئی صاحبزادے موجود نے، کئی ذاتاں، کئی جماعتاں، کئی سید زادے، پیر زادے، خان زادے، بڑے بڑے امام، مولوی، مفتی موجود، لیکن کلمہ پڑھن تو بعد جنہیں پیغمبر دی رسالت اور آپ دی نبوت نو صحیح معنی اچ منیا
وہ دنیا دے سارے دروازے، دنیا دیاں ساریاں ذاتاں، دنیا دیاں ساریاں جماعتاں چھڈ کے وہ سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا، جس دروازے تے موٹی سرخی لکھی ہے صلی اللہ علیہ وسلم، من اتانی دخل الجنہ، جن نے میری اطاعت کر لی وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ ہن جنت لبنی ہے تے نبی دے دروازے تو لبنی ہے، کسے امتی دے دروازے تو جنت بولیا جے کسے امتی دے دروازے تو جنت نہیں لبنی، جنت نبی دے دروازے تو لبنی، لیکن وہ دی ایک شرط ہے، من اتانی، جن نے میری اطاعت کی تھی، داخل الجنہ، وہ ڈائریکٹ جنت سے داخل ہو گیا۔ قرآن نے کی گیا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، لوگو جنہ میرے پیغمبر دی رسول دی اطاعت کی تھی انہاں میری اطاعت کی تھی، کیونکہ میری تے میرے نبی دی بات ایک ہی، قرآن اللہ دی کلام ہے، قرآن بھی وحی دے ذریعے نازل ہویا، حدیث بھی وحی دے ذریعے نازل ہوئی، قرآن بھی منظم من اللہ، حدیث بھی منظم من اللہ، قرآن لے کے آن والا جبریل ہے، حدیث نو لے کے آن والا جبریل ہے، قرآن لوگو لا ریب ہے، پیغمبر دی حدیث بھی لا ریب ہے، قرآن دا منکر بھی کافر ہے اور حدیث دا منکر بھی کافر ہے۔ یہ نہیں ہو سکتا کہ ایک بندہ قرآن منے تے حدیث منے ہی نہ، ایسے بھی ہے نا جنہاں نو اہل القرآن کیا جاتا ہے، وہ آندے نہیں جی قرآن ہی ہے بس، حدیث تے ہے نہیں، حدیث تے 600 سال بعد لکھی گئی، یہ بات کہی جاتی۔ میں کہا بھئی قرآن جڑا ہے حدیث تو بغیر سمجھ نہیں ہوتا، قرآن نے کیا اقیم الصلاۃ، نماز قائم کرو، کیویں پڑھنی ہے وہ حدیث دسے، قرآن نے کیا زکات دیو، کنے مال تے کنی زکات پیندی ہے وہ حدیث دسے، قرآن نے کیا روزے رکھو، ہن روزہ رکھ کے کیڑیاں چیزاں نے جنہاں کو بچنا ہے، کیڑیاں چیزاں نے جڑے اسی روزے دی حالت چ کر سکنے ہیں، یہ ساری تفصیل کتوں ملے گی؟ حدیث چو۔ قرآن نے کیا نکاح کرو، نکاح کیویں کرنا ہے، کرن دا طریقہ کی ہے، وہ قرآن چو نہیں حدیث چو ملے گا۔ قرآن نے کیا حج کرو، احرام کیویں بننا ہے، عرفات کی کرنا ہے، مناج کی کرنا ہے، مناج کنے دن ٹھہرنا ہے، مزدلفہ کنیاں راتاں قیام کرنا ہے، اور احرام دی حالت چ کیڑیاں چیزاں نے جنہاں تو بچنا ہے، یہ سارا کچھ کچھوں ملے گا؟ بولیے ذرا، حدیث دے وچوں ملے گا۔ جنازہ پڑھنا ہے کسے مسلمان بھائی دا کیویں پڑھنا ہے وہ حدیث چوں ملے گا، قرآن چوں نہیں۔ یعنی قرآن ایک نص ہے اور اس نص دی تشریح اللہ دے نبی دا فرمان ہے۔ ایک منکر حدیث جڑا سی انہوں میں کیا میں نماز پڑھ، وہ لگا نماز پڑھنا ہے، میں کہا نہیں جویں قرآن چاہیا اوویں نماز پڑھے تے حدیث چاہیا، اوویں نماز پڑھنا جویں قرآن چاہیا۔ وہ رکوع لگا کرنا، میں رکوع کرنا ہے، رکوع پڑھنا کیوں قرآن چو لب، سجدے چ کی پڑھنا ہے وہ قرآن چو لب، اتحیات نے بیٹھ لگا میں دعاواں قرآن چو لبنا، تو نماز دا ایک رکن بھی حدیث تو بغیر ادا نہیں کر سکتا، کیوں سلو کما رأیتمونی اصلی، بھئی حدیث دا نہ مننا کفر ہے۔ میں کیا تیرے امی تے ابے دا نکاح ہویا ہے؟ آندہ ہے ہاں جی ہویا ہے۔ میں کیا قرآن چو 10 نکاح، میں کیا قرآن چو کڈ نکاح، جے قرآن چ نکاح کو نہیں پھر تو جینین حرام دے، تیرے حرام دے ہون چ شک کوئی نہیں، کیونکہ تیری امی ابے دا نکاح قرآن چاہی نہیں، تو قرآن ماننا ہے حدیث دا منکر ہے، تے حدیث دا پھر منکر وہی ہو سکتا ہے جدے نطفے شک ہوئے، کیونکہ قرآن نو منن والے اور حدیث دا انکار کرنے والے یہ اج دے لوگ نہیں، یہ انہاں پرانیاں قوماں تو چلے آ رہے ہیں۔ اور آئیے قرآن والغور کیجئے، جنہ قوماں نے نبیاں دیاں احادیث دا انکار کیتا ہے اللہ نے پوری بستی چک کے اتوں الٹا دیتا۔ انہاں قوماں تے عذاب کیوں آیا ہے؟ حدیث دا انکار کرن دی وجہ،
ذرا توجہ کیجیے، حدیث دا انکار اگر نبی دی بیوی کرے تے رب نے انہوں بھی جنت نہیں دینی. توجہ ہے نا سارے دی؟ توجہ ہے؟ قرآن سنیے، فرمایا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین. میرے وال غور کیجئے، بیویاں نبی دیاں نے، کھاندیاں نبیاں دے کرچوں نے، ہنڈاندیاں نبیاں دا نے، اولاد نبیاں دی جمدیاں نے، نبیاں دے بستر تے سوندیاں نے، لیکن نبی دی حدیث دیاں منکر نے. قرآن کہندا کی لدخل النار، یہ دوویں جہنم چ جان گیاں. بیوی نبی دی ہوئے حدیث دی منکر ہوئے انہوں کدی بھی جنت نہیں جے لبنی. آئیے اس تو اگلی آیت ہے، بیوی فرعون دی ہے تے نبی موسیٰ دی حدیث نو سینے نہ لا لیا. بولو، فرعون آندہ نہیں آسیہ اے ویکھ لے کتے محلات نے، کتے نوکر چاکر نے، کتے کائنات دے اندر چہل پہلے، اے بادشاہانہ نظام ہے، اے ویکھ لے محلات نے، کوٹھیاں نے، بنگلے نے. تے بی بی آسیہ کی آندی ہے، وے فرعون میں تیرے محلہ نو کی کراں جنہ دے وچوں رب دی توحید دی آواز ہی نہیں آؤندی. تے اس ظالم نے ننگیاں کر کے کل ٹھوک دیتے نے، آسمان والتے آنے. قرآن کی کہندہ بیا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ. آسمان والتے آنے تے آندیاں نے اذ قالت رب ابن لی اندک بیتن فی الجنہ، اللہ میرا محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی. آواز آؤندی ہے آسیہ نبی موسیٰ دے آنکھیں لگن والی ہے، نبی موسیٰ دی اتباع کرن والی ہے، نبی موسیٰ دی گل منن والی ہے. تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے، محل تے میں پہلے ہی بنا چھڑے نے. ہون پتہ ہی لگا کہ بیوی نبی دی ہوئے حدیث دی منکر ہوئے جنت لبنی، بیوی فرعون دی ہوئے نبی دی حدیث نو سینے نہ لائے تے قیامت نو شاہانہ لباس پہنا کے فرشتے بی بی آسیہ نو جنت دا حلہ پہنا کے انو جنت نو لے جا رہے نے. ادھروں دو بیبیاں نے انہاں نو سنگل وجے نے، نبی نو تے لوط دیاں بیبیاں نے، انہاں نو فرشتے لے کے جا رہے نے جہنم نو. نبیاں دیاں بیویاں جہنم چ، فرعون دی بیوی جنت چ. نمبر 2، پتر نبی دا ہوئے تے حدیث دا منکر جنت لبنی. بولیا جے بولیا جے. قرآن کہہ رہا ہے کل نحمل فیہا من کل زوجین اثنین وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ. اے ویکھ لے میرے نبی نو جی کشتی بنا لو، کائنات دے جوڑے جوڑے بٹھا لو، پر مشرک نہ بٹھائیں. اللہ مشرک سے بڑا پلیت ہے، فرمایا کتا بٹھا لے، خنزیر بٹھا لے. اللہ خنزیر تے سب تو پلیت جانور ہے، فرمایا مشرک نہ لو کاٹے. کتا بڑا پلیت ہے، مشرک نہ لو کاٹے.
اللہ گل کی ہے فرمایا کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کردا، کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا، کوئی باندر کسے باندر نو سجدہ نہیں کردا، لیکن مشرک جڑا زندہ ہو کے مردیاں نو سجدے کردا ہے۔ کتے تے خنزیر بٹھا لے مشرک نہ بٹھائی، کول بیٹا کھڑا ہے آندے میں یا بنی ارکب معنا، او میرے پترا آ جا میرے نال بہ جائے، نبی دی حدیث ہے۔ تے ہن اگوں قیاس لگا پیش کرن کی ہے، قلنا حمل فیہا من کل زوجین اثنین واہلک الا من، فرمایا پترا آ جا میرے نہ بہ جا، آندا قال ساوی الی جبل یاسمنی من الماء، ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا، پہاڑ دی اونچائی مینوں عذاب دے کولوں بچا لوے گی، لیکن اج نبی نو پتہ لگا ہے میرا پتر وچوں بے ایمان ہے، پلیا بھی نبی دے گھر چ۔ او پترا جا بہ جا میرے نال سوار ہو جا، پتر آندا میں پہاڑ تے چڑھ جاواں گا، تے اے جے قیاس حدیث کی ہے میرے نال بہ جا، قیاس کی ہے میں پہاڑ تے چڑھ جاں گا، تے اے ہن قیاسی لگا ڈبن، پانی دا ریلا آیا پتر سامنے گرک پیا ہوندا ہے، تے جدو پتر نو گرک ہوندیاں ویکھیا تے نبی دی عقیدت نے کھچ ماری، عقیدت بولی ان ابنی من اہلی، اللہ پتر تے میرا، عرشاں تو آواز آؤندی ہے، نبی نو تو عقیدت وینے اسی عقیدے وینے ہاں، کی وینے ہاں؟ اسی عقیدے وینے پتر تیرا تو آنا، لیکن میں کہنا انہو لیس من اہلک، اگر تیرا ہندا تے تیرے آکھے، اگر تیرا ہندا تے تیری حدیث نو مندا، اے تیری حدیث دا منکر ہے، انہیں تیرا کہنا نہیں منیا، سی تینو اینو تیرے اہل دے وچوں ہی کڈ چھڈے ہے۔ نبی دا پتر ہوئے، نبی دی حدیث دا منکر ہوئے تے رب نے بخشنا، بولیا جے نہ کدے پرچہ نہ ہو جائے، رب نے بخشنا نہیں۔ اور نبی دا باپ ہوئے تے باپ آندا فتبعنی، ابا جی میری اتباع کر لو، تے باپ کی آندا ہے پترا قال اراغب عن آلہتی یا ابراہیم لا ارجمنک وہجرنی ملیا، میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا اگر میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا۔ جا صحیح بخاری کتاب التفسیر کڈ لے، حضرت ابراہیم آندے نے اللہ قیامت دا دن ہوئے گا، میرا پیو جہنم چ جائے گا تے میں جنت، لوکی کی کہن گے ابراہیم دا باپ جہنم چ جا رہا ہے۔ فرمایا میرے خلیل تیری عقیدت برحق ہے، پر میری عدالت چ مول عقیدت دا نہیں، عقیدیاں دا تے دوجی گل ہے تیرا پیو ہے پر تیری حدیث دا منکر ہے، میں قیامت دے دینے دی گندے بجو دی شکل بنا کے نو جہنم رسید کر دیا گا۔ نبی دی حدیث دا منکر، نبی دا باپ ہوئے بخشیا جانا، اگے آؤ حدیث دا منکر نبی دا چاچا ہوئے، ابو طالب دنیا تو مردہ پیا، تے نبی علیہ السلام کو اعلان کے آندے نے چاچا میرے کان چی کلمہ پڑھ لے، میں قیامت نو تینو رب دے کولوں بخشا لواں گا۔ پیچھے ابو جہل عتبہ شیبہ سارے کھڑے نے، چودھری آندے نے مرن لگیا ویکھی بابا کتے وڈیاں دا دین نہ چھڈی، تے ابو طالب آندا ہے او میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم تیرا دفاع بھی بڑا کیتا ہے، مینوں تیرے نال پیار بھی بڑا سی، لیکن میں کلمہ پڑھ لیا منو جہنم دی نار قبول ہے، برادری دی آر قبول نہیں۔ آمینہ دے لال چھڑ کے ٹر جاندے نے، چاچا مر گیا، حضرت علی آندے نے، حدیث دے الفاظ کی نے، حضرت علی آن کے آندے نے
محبوب جی اے نہیں کیا تھوڑا چاچا فوت ہو گیا میرے ابا جی فوت ہو گئے میں علی آندے نے محبوب جی تھوڑا گمراہ چاچا مر گیا میرے پیغمبر دیاں آنکھاں چوں آنسو آئے اللہ چاچے نے میرا دفاع بڑا کیتا انہوں پیار بڑا سی فرمایا میرے محبوب جی میں قیامت دے دن انہوں جہنم دی آگ دی جُتی پہناواں گا جدے نہ ایدہ دماغ ایویں ابلے گا جویں ہانڈی ابل دی ہے کیوں میں پہنانی ہے تیری حدیث دا منکر انہیں تیرا کہنا نہیں منیا تیرے پیچھے لگیا بولے آج ذرا نہیں ویکھ لے ابو لہب حسن بھی بڑا ہے جمال بھی بڑا ہے لاب دا مانا ہوندا ہے سرخ گلاں والا اے دے رخساراں چو بندے نو اپنی شکل نظر آوندی سی ایڈا سونا تے محبت کنی ہے نبی دے دروازے دے سامنے انہیں اپنا دروازہ رکھیا ہے تے دروازے نو کھول کے رکھ دا ہے کہ میں محمد نو کر وڑ دیاں بھی ویکھاں تے نکل دیاں بھی ویکھاں تے جدوں میرے محبوب نے کیا ہے قولوا لا الہ الا اللہ دی للکار پائی آندا تبن لک یا محمد معاذ اللہ لیاذ باللہ او تیرے دوویں ہاتھ ٹوٹ جان تو سانو اس واسطے بلایا ہے ذات نہ بڑا پیار کردا ہے بات دیواری آئی ہے حدیث دیواری آئی ہے تے بکواس کردا ہے اتو آواز ہوندی ہے میرے محبوبہ ہونے دا جواب میں دینا جواب تسا نہیں دینا جواب آیا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد او تیرے دوویں ہاتھ ٹوٹ جان تیرا مال تیری اولاد تیری بیوی تیرا سارا کچھ جہنم جائے گا ویکھ لے اے سونا بھی بڑا ہے حسب تے نسب دا اچھا ہے حسن و جمال دا بڑا پیکر ہے لیکن لوگو انہیں قیامت نو جہنم جانا ہے کہ او نبی دی حدیث دا منکر ہے اے سونا بڑا ہے حسن بڑا ہے حسب نسب اچا بڑا ہے تے دجھے پاسے ویکھ لے موٹا جیا نک کے کالا جیا رنگ موٹے موٹے ہونڈ نے حبشے چو چل کے آیا تے میرے پیغمبر دی حدیث نو سینے نہ لا لیا امیہ دیاں ماراں بھی کھاندا ہے لیکن پیغمبر دی حدیث نو چھڑدا نہیں ایک دن میرے صدیق نے ویکھے ہے امیہ ڈانگا نہ مارن دے ہے تے ابو بکر دیاں اکھاں چوں آنسو آ گئے بڑے نرم دل انسان سن آمینہ دے لال نو آن کے آندے نے سونیا اج بلال نو ماراں پہ رہیاں سن تے آہد اچھی اچھی پکار دا سی آقا فرماندے نے ابو بکر جا کے بلال نو کہہ دے تیرا محبوب کہندہ ہے آہد ہولی کہہ لیا کر ابو بکر آن کے آندے نے بلال تیرے محبوب نے فرمایا کہ آہد ہولی کہہ لیا کر تے بلال کی آندے نے ابو بکر میرے جا کے محبوب نو پیغام دیں پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی ویکھ لے بلال نے سینے نہ لایا حدیث نو تے چلدا مکے دیاں گلیاں چ جتیاں دا کھراک جنت چ جا رہا ہے اور ست چکر ملی والے پتہ کی لگا حدیث دا منکر نبی دی بیوی ہوئے تے جنت نہیں جے لبنی حدیث دی منکر نبی دی بیوی ہوئے جنت نہیں لبنی حدیث دا منکر نبی دا بیٹا ہوئے جنت نہیں لبنی حدیث دا منکر نبی دا باپ تے چاچا ہوئے حدیث نہیں جنت نہیں لبنی تے جے حدیث دا منکر نبی دا امتی ہوئے نہیں پھر تو لبنی اصول کرخی ایک کتاب ہے مدارس پڑھائی جاندی ہے مدارس چھوٹی جی کتاب ہے چند صفات وہ دے اندر قاعدہ کی درج اگر قرآن کے مقابلے میں امام کا قول آ جائے قرآن کی آیت امام کے قول کے ساتھ ٹکرائے تو قرآن کی آیت کو منسوخ سمجھا جائے ہاں ہندہ دے پتہ نہیں مدارس پڑھائی جاندی لیکن میں پڑھی حدیث کے مقابلے دے اندر امام دا قول آئے گا حدیث نو منسوخ سمجھا جائے گا
یعنی قرآن حدیث کے مقابلے چ امام دا قول آ جائے، قرآن حدیث چھڑ دیو، قول نہ چھڈو، یہ مفہوم ہے وے۔ جال حق مفتی احمد یار خان نعیمی دی کتاب ہے، انہیں لکھیا القرآن والحدیث یضلان، قرآن حدیث گمراہ کرتا ہے الا بالمجتہد، لیکن جڑا فتویٰ دین والا مفتی ہے نا انہوں گمراہ نہیں کرتا۔ ذرا غور کرو۔ لیکن اہل حدیث دا موقف سنو، اہل حدیث دا مسلک منہج دعوت کہ پیغمبر دی حدیث دے مقابلے چ کسے دا قول آئے گا، قول نو ٹھکرا دیتا جائے گا اور حدیث دا پرچم لہرا دیتا جائے گا۔ یہ تھے حدیث آ جائے، یہ حدیث میری عقل کے خلاف ہے ہم نہیں مانتے، یہ حدیث میری مفتی کے فتوے کے خلاف ہے ہم نہیں مانتے، حدیث میرے امام کے قول کے خلاف ہے ہم نہیں مانتے، حدیث میری قیاس رائے کے خلاف ہے ہم نہیں مانتے۔ آؤ یہ تھے میں ایک مثال پیش کروں۔ سن 6 ہجری دے اندر حدیبیہ دے مقام تے صحابہ مدینے چو حرام بن کے نا حدیبیہ دے مقام تے پہنچے۔ حدیبیہ تو مکہ 40 کلومیٹر، مکے والے کو کیا کہ اسی عمرہ نہیں کرن دینا۔ نبی علیہ السلام نے حضرت عمر نو کیا، عمر جا یار وہ تیرے کو ڈر دے بھی نے تھوڑے بہت دے تو جا نا، انہوں نے سمجھا کہ ہی آلات حرب و ضرب نہیں لے کے آئے، اسی تے بیت اللہ دا طواف کرنا ہے، صفا مروہ دی سعی کرنا ہے۔ حضرت عمر آندے نے منو نہ کلو، کسے بندے نے گل اگے انہوں نے میرا اٹکڑکا چلدا ہے، اللہ رسول تھانوں پتہ ہی ہے، تے جے کہ بندے نے گل کیتی میں بندہ ٹپا دینا، پچھلی نالوں اگلی ود جانی۔ حلیم الطبع انسان ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، انہاں نو بھیجو۔ عثمان واقعی حلیم الطبع سے بڑے بردبار انسان سے، عثمان نو بھیجیا۔ مکے والے کہنے لگے عثمان دے رشتہ داری ہیں سارے، کہنے لگے آؤ جی جم جم آؤ بیت اللہ دا طواف کرو، صفا مروہ دیاں سائیاں کرو۔ تو عثمان کی آندے نے ٹھیک ہے، نہیں سرکار جے نہ ہوون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں محبوب نال مرساں۔ سرکار جے نہ ہوون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں محبوب نال مرساں۔ کتنا قدر ہے عثمان دے دل اندر سوہنے مصطفیٰ دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا۔ ادھروں افواہ پھیل گئی، عثمان نو شہید کر دیتا گیا۔ نبی علیہ السلام نے حدیبیہ دے مقام تے کیا، آؤ میرے ہاتھ بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا۔ اگر نبی پاک نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے، پھر بیعت کیوں لئی؟ بولیے میرے محبوب نو اس بات دا علم نہیں؟ ایسا ہاتھ کیتا ہے، اتے میرے ابو بکر دا ہاتھ ہوندا ہے، اتے میرے عمر دا ہاتھ ہوندا ہے، اتے علی دا ہاتھ ہوندا ہے۔ جدوں 1400 صحابہ دے ہاتھ میرے نبی دے ہاتھ تے اوندے نے تے عرشاں تو رب بول کے آندا ہے سونیا انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے، تے نال ہی ید اللہ فوق ایدیہم، میرے آ محبوبہ انہاں دے ہاتھ تیرے ہاتھ دے اتے نے، انہاں دے ہتھاں دے اتے میں عرشاں دے رب دا ہاتھ ہے۔ ہن جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان وہ جہنم چ جا سکدے نے؟ او بولو تے صحیح، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، اوپر اونا دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے۔ لقد رضی اللہ عن المؤمنین
اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اے ویکھ لے میں اللہ اندے نے میں راضی ہو گیا ہاں، 1400 صحابہ دی رضا دا سبب میرا عثمان بنیا ہے۔ مکے چ اطلاعاں پہنچ جاندیاں نے صحابہ نے مرن تے جڑی یہ بیعت کر لئی ہے تے مشرکین مکہ نو بھی پتہ ہے انہاں نے مرن تے بیعت کر لئی ہے، مرن تو بعد نہیں آنا۔ اے ویکھ لے انہاں نے اپنا سفیر بھیجیا، سہیل نامی آدمی ہے، حدیبیہ دے مقام تے آندا ہے۔ آقا فرماندے نے کیویں آیا ہے؟ آندا جی میں تے صلح دا پیغام لے کے آیا تے میرے پیغمبر نو کہنا چاہیے سی، فرمانا چاہیے سی تھوڑی ساڈی صلح سانو عمرہ کرن دیو، تھوڑی ساڈی لڑائی کا دی ہے۔ لیکن آقا فرماندے نے اوے سہیل تیریاں شرائط کی نے صلح دیاں؟ آندا پہلی شرط ہے ایتھوں ہی واپس مدینے جاؤ، اگلے سال پھر آؤ۔ آقا فرماندے نے ٹھیک ہے۔ حضرت عمر آندے نے اے شرط میری عقل دے خلاف سی، یہ حدیث میری عقل کے خلاف ہے، ہم نہیں مانتے۔ حضرت عمر آندے نے اے شرط میری عقل پہ ہن مکے دے مڈ پہنچیا تے عمرہ بھی نہ کریے تے تو ایویں واپس ٹر جائیے، پر نبی دے چہرے دا جلال تے جمال اینا ہے۔ حضرت عمر آندے نے بولنا تے دور دی گل ہے، پیغمبر دے چہرے تے نگاہ بھی نہیں ٹکدی۔ حسن یوسف دم عیسیٰ ید بیزداری آنچے خوبا ہما دارم کے تو تنہا داری وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ مائیں بچے جنتی ہیں ایسے خال خال، چشمے فلک نے زمین کی دھرتی تے اتنا حسین اتنا جمیل کہ پوری کائنات دے یوسف مل جان آمینہ دے لال دے حسن دی ایک جھلک کا مقابلہ بھی نہیں کر سکتا۔ لیکن حضرت عمر آندے نے میں چپ، آقا فرماندے نے تیری دوسری شرط کی؟ آندا جی دوسری شرط ہوئے مکیوں بندہ آ گیا مدینے تو ہاں فوراً واپس دینا، تو جی مدینیوں مکے آیا ہاں کو نہیں دینا۔ فرمایا بھی قبول ہے، ٹھیک۔ حضرت عمر آندے نے عجیب صلح ہے، اپنی شرط ایک بھی نہیں، ساریاں اودیاں منیاں جان ڈگیاں، شرائط اور بھی طے ہوئیاں۔ طے ہونے تو بعد نا صلح نامے تے میرے نبی نے سائن کیتے، انہوں کیا لیا بھی تو بھی سائن کر۔ انہیں جو صلح نامہ ویکھیا نا آندا میں نہیں کرنے۔ فرمایا کیوں؟ ساریاں گلاں تے تیریاں منیاں نے، اپنی تے منوائی نہیں، تے تو سائن کیوں نہیں کرنے؟ اوے مشرک دا جواب سنو کی ہے، کاش انی عقل اج دے مسلمان کلمہ گو نو بھی آ جائے۔ آندا جی اتے محمد رسول اللہ لکھیا ہے تے تھوڑا ساڈا رولا ہی ہے وے، اگر تھانو اسی رسول اللہ من لئیے لتبانا پھر سانو تھوڑی اتباع کرنی پائے گی۔ اسی تھانو رسول اللہ منے ہی نہیں، اساں تے محمد بن عبداللہ منے ہیں۔ ویلا مشرک نو پتہ ہے نو رسول اللہ من لیا دے پیچھے چلنا پینا ہے، تے تو رسول اللہ بھی مننا لیکن پیغمبر دے آنکھیں نہیں لگدا۔ داڑیاں بنانا ہے سویرے اٹھ کے، نبی دی سنت نو کٹ کٹ کے گلیاں چ سٹنا ہے۔ اوے ظالمہ رسول اللہ بھی مننا تے نبی دے آنکھیں نہیں لگدا، نبی دی حدیث دے سامنے امامہ دے قول تے فتوے پیش کرنا تے رسول اللہ بھی مننا، حدیث دا بھی منکر ہے۔ لیکن مشرک ویلا کہہ رہا ہے جے رسول اللہ مان لیا تھوڑے پیچھے چلنا پینا ہے، تے میرے آقا فرماندے نے علی اتو محمد رسول اللہ مٹا دے، تے میرے علی فرماندے نے سونیا اے ہاتھ تے کٹیا جا سکدا ہے پر رسول اللہ نہیں مٹا سکدا۔ میرے علی آندے نے محمد رسول اللہ مٹا سکدا، اور بولیا جے محمد رسول اللہ مٹا سکدا،
ہاتھ کٹیا جا سکتا ہے، تو ظالمہ کیک دے اتے نبی دا نام لکھ کے چھریاں نہ کٹنا ہے، فتوے والے حدیث دے لانا ہے۔ ہن تے بریلوی مسلک دے علماء بھی کہن لگ پے نے اور نبی دے نام تے چھری پھیرن لگیا تینو گش نہیں پی گیا، اور تو مر نہیں گیا مولوی، نبی دا نام کیکاں تے لکھنا ہے تے اتوں چھریاں نہ کٹنا ہے، ایتھے جیب تے لائیے کی ہے جی نالین مبارک ہے، اس جتی دے اندر نام کدا لکھیا آمینہ دے لال دا، اس جتی دے اندر نام کدا رب ذوالجلال دا۔ میں کیا مولوی اپنی جتی دے اندر اپنے پیو دا نام تے لکھ کے وکھا، اے فاطمہ دا ابا ہے، حسنین دا نانا ہے، پوری کائنات دا سردار ظالمہ، نبی دا نام جتیاں دے اندر لکھنا ہے۔ جے میں تیرے عقیدے وال ویکھاں کتے نبی دا روضہ گندے نالیاں دے اتے بنانا ہے، کتے کعبۃ اللہ نہ نالیاں دے اتے بنانا ہے، اتے بنانا جتے گھوڑیاں نے لد کیتی ہے۔ اوے ظالمہ روضہ رسول کتے وے ماں پئی نہ پئی تی ومنبری روضۃ من ریاض الجنہ، او تے جنت دے ٹکرے دے اتے روضہ رسول بنے ہے، تو نالیاں تے بنانا ہے۔ تے فتوے بھابیاں تے بھابی گستاخ نے نیڑے نہ لگیا جی، کھاندا کھیر آپ ملدا کٹے دے منہ تے میں کٹا ہی نہ حلال کر چھڑا، وہ بول دے نہیں تو ہی۔ آقا علیہ السلام نے ادھر میرے وال ویکھو، میرے نبی نے اتے پھر کے لکیر پھیری ہے، صلح ہو گئی ہے۔ صحیح بخاری جے میرے عمر دے نے تے سدھے ابو بکر دے خیمے دے اندر فرمایا ابو بکر صلح دی کوئی سمجھ آئی ہے کی ہویا ہے؟ یار ساریاں گلاں اللہ دے نبی نے انہاں دیاں منیاں نے، اپنی ایک بھی نہیں منوائی۔ میں تے تو مل کے اللہ دے نبی نہ گل کرنے آ، واہ صدیق میں تیری عظمت تو قربان جاواں، واہ صدیق میں تیری فہم و فراست تو جگ وار دیاں۔ میرے ابو بکر آندے نے عمر میں نہیں جانا، فرمایا کیوں نہیں جانا؟ فرمایا عمر ہوا رسول اللہ، وہ اللہ دے رسول نے، میں نہیں جانا۔ عمر تو جا، عمر دلیر آدمی سیدھے رسول اللہ دے خیمے دے اندر آقا فرماندے نے عمر کیویں آیا ہے؟ سونیا محبوبہ منو ایک گل تے دسو نا، اسی حق تے ہاں تے مشرکین مکہ باطل تے نے، اسی انہاں نال لڑدے مر جائیے کتھے جاواں گے جنت چو، کتھے جان گے جہنم۔ سونیا محبوبہ پھر ایڈی لف کے صلح کرن دی لوڑ کا دی سی؟ آقا فرماندے نے عمر اکھاں کھول کے تک لے تے کن کھول کے سن لے، انی رسول اللہ، آندے نے ادھر جانا ہوا رسول اللہ، ادھر ہونا انی رسول اللہ۔ تے نالے عمر میں صلح اپنی مرضی نہ نہیں کیتی، میں عرش والے دی مرضی نہ کیتی ہے۔ حضرت عمر آندے نے میرے پیراں تھلیوں زمین نکل جاندی ہے، زمین تے اسمان دا کلابہ ایک ہو جاندا ہے۔ میں کیا ہوئے عمر تو بڑا بڑا نیر مار بیٹھے ہیں، تو بہت کبیرہ گناہ کر بیٹھے ہیں، ہوئے عمر بڑا بڑا نیر مار بیٹھے ہیں۔ حضرت عمر آندے نے اے حدیبیہ دے مقام تے جڑا میرے کولو کبیرہ گناہ ہویا ہے، میں اے دی وجہ تو بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے، میں بڑے بڑیاں نیکیاں کیتیاں نے، اللہ حدیبیہ والا کبیرہ گناہ معاف کر دے۔ وہ کی کبیرہ گناہ ہے؟ عمر نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردہ رہے ہیں، نبی دی حدیث دے سامنے اپنا قول پیش کردہ رہے ہیں، نبی دی حدیث دے سامنے اپنی قیاس رائے تے فتوہ پیش کردہ رہے ہیں۔ اے میرا مسلک ہے، اے میرا منہج ہے، اے میری دعوت ہے، اے میرا پیغام ہے۔ اگر نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل
چل سکدا میں تیرے امام دا قول کیویں چلن دیاں نبی دی حدیث دے سامنے میرے عمر دی قیاس رائے نہیں چل سکدی میں تیری قیاس رائے کیویں چلن دیاں نبی دی حدیث دے سامنے میرے عمر دا فتویٰ نہیں چل سکدا میں تیرے مفتی دا فتویٰ کیویں چلن دیاں اے میرا مسلک ہے جتھے نبی دی حدیث آ جائے گی دنیا دے قول قیاس رائے عقلاں ٹھکرا دتیاں جان گیاں محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا کیوں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون میرے عمر دی عدالت لگی ہے ایک کون والا ہوندا ہے آن کے آندا عمر جی ایک مسئلہ دسیا جے ایک بی بی نے مناسک حج ادا کر لینے حج مکمل کر لیا ہے تے آن لگیا انہیں طواف الوداع کرنا ہے عمر جی اس بی بی نو مخصوص ایام شروع ہو گئے نے جنہ ایام چ عورت نماز نہیں پڑھ سکتی روزہ نہیں رکھ سکتی عمر جی وہ طواف الوداع کر کے آئے گی یا کرن تو بغیر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے او تھے ہی رہے مخصوص ایام تو فارغ ہوئے تے طواف الوداع کر کے آئے اے اگوں کہندا عمر جی نبی دی حدیث ہے او طواف کرن تو بغیر ہی آ جائے میرے عمر نے دے ول ویکھیا فرمایا جدوں تو میرے کو مسئلہ پوچھنا آیا سیں تینوں نبی دی حدیث دا علم سی آندا جی جلاد نو کیا کوڑا لے کے آندا جی وہ کی کرنا جی فرمایا تینوں سزا لگا دے آندا جی وہ سزا کس چیز دی ہے کو پتا بھی تے لگ میں تھانوں حدیث سنائی ہے میں تھانوں حدیث سنائی تسی اپنی قیاس رائے عقل نہ فتویٰ دیتا ہے وہ اوتھے ہی رہے تو طواف الوداع کر کے آئے مخصوص ایام تو فارغ گل تھوڑی ٹھیک ہے سارا کچھ لیکن میں حدیث سنائی تسی اپنی قیاس رائے عقل نو نبی دی حدیث تے فقیت دے رہے ہو منو حدیث سنان دی وجہ تو کوڑے مار رہے ہو حضرت عمر آندے نے تینوں حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارا تینوں کوڑے اس وجہ تو لگا مارنا تیرے کو محمد دی حدیث موجود سی تو عمر دے دروازے تے لین کیا ہے کیا ہے اعلان کیتا اٹھاؤ سیر و علام النبلاء علامہ ذہبی دی مسجد نبوی دے منبر تے اعلان کیتا مدینے دے لوگوں آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے آج عمر زندہ ہوں دے تو میاں چنو دے کھمبے آدھے بھی مولوی ٹکے ہونے سے وہ بول دے نہیں اینو حدیث سناؤ آندہ حدیث ٹھیک ہے لیکن امام کی تقلید بھی تو غلط نہیں تے مقلد آندے کنوں نے جڑا لائی لگ ہوئے جتنا لگی گلی ہو دے نہیں ٹور چلی بول دے نہیں اس طرح ہی ہے نا ایک ہوندا مقلد ایک ہوندا مقلد ایک نو میں کہا تو لاد دے لے دے وہ دے جی پھنس گیا پتہ بھی تے لگے تو مقلد یا مقلد مثال میں دینا ہوں نا اکثر وہ ایک کھوج کتا ڈگ پیا سی نا تے پنڈ دے سارے لوگ کٹھے ہو گیا ہے مولوی صاحب کو کہ پنڈ دا کھو بھی ایک ہی ہے تے سارا پنڈ پانی ایتھوں ہی پیندا ہے تو کتا ڈگ پیا انہاں کہا 100 بوکا گن کے کڈو انہاں 100 کڈیا بو نہیں گئی جی انہاں کہا 100 اور کڈو انہاں کہا بو پھر نہیں گئی انہاں کہا 100 اور کڈو انہاں کہا بو پھر نہیں انہاں کہا کتا بھی کڈیا جے نہیں وہ تے وچ ہی پیا سن کے دے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے بڑیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے کہن لگا تساں سارا وس کر چھڈیا اے تے دسو خوہ وچوں کتا بھی جے کڈیا مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے کہن لگے مولوی جی کتا جے وچے جنہ چر خوہ وچوں کتا باہر آئے نا پانی پاویں سارا کڈو بو وچوں ایہو حال ہو گیا ہے دین والے خوہ دا
اے دے وچوں آوندا اے ببوکا بدبو دا دین والے کھو دا نہیں پانی صاف رہ گیا اے دے وچ کتا تقلید دا اے پہ گیا اُراں پراں جاؤ گے ایہو حال رہے گا پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا او بولو کتھوں لبنا ہے اُراں پراں جاؤ گے ایہو حال رہے گا پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا جتھو ابو بکر عثمان پیندے رہے نے عمر نالے علی جے جوان پیندے رہے نے دین والا کھو جو وکھرا لو آئے گا حشر نو نکما او پیاسا مر جائے گا دوستا تو کم دی گل کیوں نہیں مندا اوتھے اکو یہ حوض مدینے والے چندا لین لگی ہوئے گی اے وچ کھڑے ہون گے کئیاں امامہ اوتھے ٹھوٹے پھڑے ہون گے منگ پن کے چٹ جنہیں اپنا نگانا ہی دس کملیا انہیں تینو کی پہ آنا ہی سارے امامہ دے ساڑی دعوت ویلا دعوت علی حدیث ہے سارے امامہ دے خیال دلان وچوں کٹ دے پڑھ لے مدینے والا باقی سارے چھڑ دے فتبعونی یحببکم اللہ انما کان قول المؤمنین میرے عمر دے کول ایک دوجا بندہ ہوندا ہے آندا عمر جی ایتھوں ہاتھ کٹیا جائے دی دیت کینی ہے 50 اونٹ ہے آندا انگوٹھا کٹیا جائے اے دی دیت کینی ہے 15 اونٹ ہے آندا انگل کٹی جائے 10 اونٹ ہے انگل کٹی جائے 10 اونٹ ہے آندا جی اے انگل کٹی جائے فرمایا 9 اونٹ ہے اے انگل کٹی جائے فرمایا جی 6 اونٹ ہے کنے ہو گئے صاحب نہیں جی ہوتے 50 پورے ہو گئے میرے عمر نے اسرا کر کے ایک پرچے دے اوتے 50 چھاپے ہے اگے دیت لکھ دیتی ہے ساریاں انگلاں دے اگے تھلے اپنی مہر لا دیتی ہے فرمایا 22 لاکھ مربع میل دے اندر جنیاں عدالتاں نے اوتھے جا کے میرا فتویٰ پہنچا دیو اج تو بعد ساریاں عدالتاں جو فیصلہ ہوئے گا فتوی فاروق دے مطابق ہوئے گا ایک قاصد پہنچدا مصر دی عدالت دے اندر تے میں قربان جاواں انہیں جا کے جج نو جدوں فتویٰ دیتا ہے تے جج جیڑا میرے عمر دا فتویٰ پڑھدا پیا تے نال کرسی ڈٹھی ہے او دے تے نبی دا ایک صحابی جلیل القدر صحابی ہے ادا نا حضرت عوف بن مالک رضی اللہ تعالی عنہ انہاں دی نظر پہ جاندی ہے آندے نے جج نو کی ہے حضرت عمر نے فتویٰ بھیجیا ہے انگلاں دی دیت لے کے بھیجی ہے میرے عوف نے جدوں فتویٰ ویکھیا ہے چہرہ غصے نال سرخ ہو جاندا ہے تیز گھوڑا لیندے نے تے مدینے آ جاندے نے میرے عمر مسجد نبوی دے کچے سین چ بیٹھے نے آن کے سلام لئی ہے باقی گلاں عمر باچ کران گے مینوں ایک گل دسو فتویٰ تہاڈا میرا ہے انگلاں دی دیت تساں مقرر کیتی ہے جی میں کیتی ہے فرمایا مور تہاڈی ہے میری یہ گل کر کی گل ہے او آندے نے میں جداں دے پیر کولوں حدیث اپنے کنا نہ سنی سی 50 انگلاں دی دیت برابر ہے عمر میرے پیغمبر نے ہر انگل دے 10 اونٹ لکھے نے تو کون ہے دیت ود کٹ کرن والا میں تیرا فتویٰ بننا یا محمد دی حدیث بننا حضرت عمر نے حدیث سنی پیشانی سے پسینہ آ گیا کاتب نو منگوایا یہ نہیں کیا میں فتویٰ دے چکیا عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی صرف ایک حدیث رفع الیدین کرن دی تے 650 حدیث ہے نا وہ دے باوجود بھی آندے نے نہیں وہ نبی دے پیچھے نا کچھا ہی بوتل لے کے نمازاں پڑھ دے میں کہا بتاں دی حدیث سانو بھی وکھاؤ کتوں جیڑا مولوی وکھائے گا پورے مسجد ہی دے نامے لا دے وکھاؤ تے صحیح مولوی نو ایک پلڑے چ بٹھا کے برابر تے تول کے نوٹ نہ دیا مسئلہ کہل دی چھڑ دیا کچھا جی بوتل رکھنے والی حدیث کو وکھاؤ صحیح سند نہ حدیث دے ذخیرے چو صرف ایک حدیث لے آؤ صحیح سند نہ جی سند نبی پاک تک پہنچ دی نہ کرن دی میں کرن دی 650 بخانا اور میں ایک جگہ تے نہیں ہزاراں جگہ تے بات کی قرآن پڑھ کے کئی ممبر تے چڑھ کے کئی وضو کر کے کئی کہ لوگوں نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی کسی مولوی چ جرت ہے تے آئے ننکانے دے قریب ایک مولوی مفتی آیا
اسٹیج تے اصول کرخی دی گل لگا کرنا جویں تساں کہیا جی ایویں نہیں اوتھے منسوخ دا میں کہیا قرآن حدیث دے مقابلے امام دا قول آندا قول نہ چھڈو قرآن حدیث چھڈ دیو آندا اے گل نہیں لکھی منسوخ دا معنی کی ہوندا ہے میں اٹھیا میں قرآن پڑھ کے نہ اس مولوی دے سر تے رکھیا میں کہیا تو کہہ کہ نبی پاک نے اپنی زندگی چ ایک نماز رفع الیدین کرن تو بغیر پڑھی رب کبریا دی قسم کھا کے کہنا باوجود بیٹھا مفتی نس گیا انہیں گل نہیں کی تھی اس پنڈ چ 10 گھر حدیث ہوئی آؤ تو صحیح ہم تو مائل بے کرم ہے کوئی سائل ہی نہیں رات دکھلائے کسے کو راہ روے منزل ہی نہیں اسی آنے لوگو کسے مولوی کسے مفتی کسے پیر دی بات دا نہ دین نہیں دین یہ جڑا محمد دے قلب اطہر تے نازل ہویا نبی دی زبان نبوت چوں نکلے اور وہ دین مکمل ہو الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اب مجھ دا دودھ چونے یہ دے اندر نہر دا پانی پا دے دودھ خالص نہیں یہ دے اندر مسیح دیاں ٹوٹیاں دو پانی پا دودھ پھر بھی خالص نہیں یہ دے اندر ڈیو مرینڈا پا دے پھر بھی خالص نہیں یہ دے اندر زمزم دا پانی پا دے پھر بھی دودھ خالص نہیں اور دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا اے کم نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پہ کنز کدوریاں دے کوئی کھائے چھان بھورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بھوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑے نبی دی ذات آخری ہے اور لوگوں تو سن لو ساڑے پیغمبر دی بات بھی آخری ہے ذات بھی آخری اونچی بولو بات بھی آخری ہے دین ہو یہ جو آپ دی زبان نبوت چو نکل چکے ہیں اس واسطے میرے بھائی میرا مسلک تے منہج کی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کاتب نو منگوایا اسے پیچ دے اتے ہی تھلے کی لکھیا ہے فرمایا اوف نبی دی حدیث لکھاؤ تھلے نبی دی حدیث لکھی جاندی ہے کہ 5 انگلاں دی دیت برابر ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھلے میرا عمر نوٹ لکھ دے آندے کی آج تو بعد ساریاں عدالتاں دے اندر فیصلہ ہوئے گا فتوی فاروق دے مطابق نہیں محمد دی حدیث دے مطابق ہوئے گا کیوں یقولو سمینا واتانا فتبعونی یحببکم اللہ اے میرا مسلک منہج جاؤ میں اعلان کرنا وا کہ دنیا دی کوئی حدیث لے کے آؤ جدی سند میرے پیغمبر تک پہنچ دی ہوئے تے اہل حدیث انہوں نہ مندا ہوئے میں اگلے دن نا ایویں روٹین چی ایک حدیث بیان کی تھی کہ نبی علیہ السلام دے صحابی بخاری دی روایت ہے نبی دے ایک صحابی پیچھے دوڑے دوڑے آئے کالی کالی آن کے نماز نہ مل نماز میں نبی علیہ السلام نے کہا سمی اللہ لمن حمید اس صحابی نو سا چڑھیا سی سانس پھولیا سی انہوں نے ربانا ولک الحمد حمدن وہ آواز نکل گئی حمدن کثیرا طیبا مبارک نبی علیہ السلام نے سلام پھیرا بھی کون ہے جن نے کلمے کہ اس صحابی نے میں پریشان ہو گیا کیوں کہ اللہ رسول میں ڈانٹنا میں چپ رہا میں کون سی بھائی اللہ رسول میں کہے فرمایا جدو تو ایک کلمے کہے سن میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھے ہے آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھن آئے سن میں بھی روٹین جی کیا میں کہ اج بھی 39 فرشتے آندے نے پر آندے وہابیاں دی مسیت ہے کیونکہ ساڈے تو علاوہ دعا پڑھدا ہی کوئی نہیں جے کوئی پڑھدا تے دسو پڑھدا کوئی دوجے دے رکوع تو سیدھے بھی نہیں ہوندے ساڈے بچیاں نو بھی یاد
ساڈے نکے نکے بچوں ادھر مولویاں نہیں آتی، اتنے بچوں بھی آ. میں روٹین چ گل کی ایک مولوی کہن لگا سانو فرشتے وکھا تے صحیح جڑے 39 فرشتے ان کئی مولویاں قسم کھادی ہے نا پہ حدیث دا رد ہی کرنا. جی فیض الباری بخاری دی شرح مولانا انور شاہ کاشمیری دی وہ میں پڑھنا پیا تو انہیں پتہ کی لکھا، انہوں نے کہا پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردا رہا مر میرے کو ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا. یہ شرف صرف اہل حدیث نو اللہ نے دیتا ہے. پیغمبر دی حدیث دی حفاظت بھی کردے نے، حدیث پڑھاندے بھی نے، سناندے بھی نے، لوکاں تک پہنچاندے بھی نے تے طالب علماں نو یاد بھی کراندے نے. یہ شرف ساڈے حصے چ ہے. نہیں تو سارے مدارس دا وزٹ کرو، دوسرے مدارس کٹ کے 6 سال فقہ پڑھائی جاتی، آخری سال حدیث دا دورہ کہندا انہاں تقریب بخاری کروانی ہوندی ہے. اس واسطے ساڈے مدارس 6 سال حدیث، اوتھے 6 سال فقہ. اور کئی بچے جڑے ذہین ہوندے نے وہ 1 سال دا حدیث دا دورہ کرن چ وی اہل حدیث ہو جاندے. ہاں سن 1995 دے اندر جامعہ عربیہ گجرانوالے دے اندر حدیث دا دورہ کراندے 10 منڈے اہل حدیث ہوئے. جدو رفع الیدین دی حدیثاں انہیں استاد جی رد کرو بخاری چو رفع الیدین دی حدیثاں دا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب دا رد کرو. استاد کہنے لگا آپ گستاخ ہو. انہوں نے کمرے ڈاک کے انہیں ماریا. وہ جدو ماریا انہیں وہ سمجھ کے جھوٹ وہ مار دی وجہ تو بھابی ہو گئی. پر حدیث اگر میرا ایک دعویٰ ہے میں دعویٰ کر لگا دعویٰ ہے پہ اگر 6 سال حنفی اپنے مدرسے چ حدیث پڑھان زمین دی دھرتی تے حنفی رہ ہی کوئی نہ. کباڑ خانہ ہی یہ کھولیا فقہ دا دفاع کر دیا. میں کہا ایڈی فقہ پیاری ہے نو ممبر تے چڑھ کے بھی بیان کر. ہدایہ دا کتاب الحدود جرا جمعے چ بیان کرنا تے سر لوہے دا لے کے آئی. صرف کتاب الحدود ہدایہ شریف دا جنہوں الہدایہ کل قرآن کیا جاتا. لیکن قرآن حدیث دی انی برکت ہے خدا دی قسم کھا کے کہنا آ لوگ طرح تڑوا بھی ہو رہے ہیں. قرآن دی برکت ہے حدیث دی برکت. آج تو 20 سال پیچھے جاؤ ہاں جتھے 5 مسیتاں سن اتنے ہن 10 نے. میاں چنو دا حساب لا لو کنیاں ہن پہلو تے اج ویکھو کنیاں بول دے رہے. انشاءاللہ قرآن دی برکت نہ قیامت تک لوگ وابی ہوندے رہنے. اور مسلم دی روایت ہے جب تک اس زمین دی دھرتی تے ایک موحد موجود ہے قیامت قائم نہیں ہوئے گی. میں مولویاں نو کہا سی میں کہا اے سانو گالاں نہ کڈیا کرو گالاں نہ کڈیا کرو. ساڈی وجہ تو قیامت اڑی ہے. جدھر وابی موگے ٹھا قیامت. کہنے لگا جی بخاؤ فرشتے. میں کہا تیری آنکھ ویکھن والی نہیں دوجی گل ہے. سن میرا مسلک کی ہے میری دعوت کی ہے. میں فرشتیاں نو اتر دیاں ویکھ وی لواں مینوں فرشتیاں تے نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. آئیے ذرا غور. اے میرا مسلک منہج ہے کیوں میرے پیغمبر دی زبان چو کدی جھوٹ نکلے آئی نہیں. سارا جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی. اور ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں. دل نبی دے نظارے کولو رج دئی نہیں. آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں. قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي. کتاب النکاح سنن ابن ماجہ. نبی علیہ السلام بیٹھے نے حضرت مغیرہ بن شعبہ نو آقا فرماتے ہیں مغیرہ شادی ہو گئی ہے. اللہ رسول نہیں. او انصاریاں دا ایک گھر ہے ادھر رشتے دی گل ہو رہی ہے. ہن ساڈے ورگا کو ہوندا ہن تے ماشاءاللہ پتہ لگ جی نا منڈے نو تے نمبر پہلو ہی آ جاندا گھنٹہ پہ کے شروع ہو جاندا.
تے 2 مہینے تو بعد دوویں جی لترو لتری ہوئے ہوندے نے کیونکہ گھنٹہ پیکج پہلو چ لگا ہوندا. آقا فرماندے نے مغیرہ جدنا تیری شادی ہو رہی ہے وہ بی بی ویکھی آ؟ اللہ رسول نہیں فرمایا ایک نظر ویکھ لے محبت اور وج جائے. اللہ رسول ہون تے رات ہون فرمایا ہون نہیں جانا سویرے جائے. فجر پڑی نبی دے صحابی نے جا کے دروازہ کھڑکایا. اندر انصاری صحابی بولدا آندا کون ہے بھائی؟ مغیرہ. فرمایا تو کدھر آیا؟ مغیرہ آندے نے اندر بٹھائیں گا تے دساں گا کدھر آیا. آندے نے چھوٹا جا ویڑا ایک چارپائی تے میری سس بیٹھی ہے, دوسری چارپائی تے میں بہ جانا, پردہ کر کے میری سس بیٹھی ہے, دوسری چارپائی تے میں بہ جانا. میرے سسر نے نہیں پوچھیا ناشتہ کیڑا چلے گا, گرم کے ٹھنڈا؟ نہیں. ہاں مغیرہ لین کی آئے. مغیرہ آمدے نے جس لڑکی نہ میرا نکاح ہونا ہے میں تھوڑی لڑکی ویکھن واسطے آیا. تے انصاری صحابی کی آندا ہے اوے مغیرہ تیری کیویں جرت پئی ہے ساڈے گھر آون دی؟ اسی انصاری لوگ ہاں, پردے دے معاملے چ بڑے سخت ہاں, ساڈیاں خاندانی روشاں بڑیاں سخت نے, تیری کیویں جرت پئی ہے, تو کیویں آیا ہے؟ مغیرہ نے بھائی غصے چ نہ میری پوری گل سن لے, میں آپ نہیں آیا, مینوں مدینے والے مصطفیٰ نے بھیجا. جدو اینی گل کہی نا تو صحابی جڑا غصے چ بولدا ہی اچھی اچھی وہ چپ ہو گیا, زبان خاموش ہو گئی. ایک رنگ جا رہا ہے ایک آ رہا ہے. صحابی بھی چپ, صحابیہ بھی چپ. تے جیڑی لڑکی نہ نکاح کرنا ہے مغیرہ نے اندروں نکل دی ہے, اپنی ماں دی چارپائی تے بہ جاندی ہے, چہرہ نے دیوار ول کر لیا, کمر مغیرہ ول کر لئی ہے, پردے چ بول کے آندی ہے مغیرہ میں تینوں اللہ دا واسطہ دینی ہاں, اٹھ کے چلا جا, جے تینوں اللہ دے رسول نے نہیں بھیجیا. اسی خاندانی لوگ ہاں, ساڈیاں خاندانی روشاں بڑیاں سخت نے, پردے دے معاملے چ اسی بڑے سخت ہاں. فرمایا نہیں میں آپ نہیں آیا, اللہ دے رسول نے بھیجیا ہے. یہ جدوں اللہ دے رسول دا نام آوندا ہے لڑکی چارپائی تو اٹھ پیندی ہے, آندی ہے مغیرہ میری ماں ناراض ہوندی ہے ہو جائے, میرا باپ ناراض ہوندا ہے ہو جائے, میرے خاندان دیاں روشاں ٹوٹ دیاں نے ٹوٹ جان, میں نبی دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دینی ہاں, اپنے چہرے تو پردہ پراں کر دیتا ہے. فرمایا مغیرہ میرا چہرہ ویکھ لے تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو جا کے پیغام دے دیں, اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللہ. میرے پیغمبر دا ایک صحابی ہے دنا خریم الاسدی ہے, اے دے وال ایتھے کندھیاں تے پیندے نے, تہمتے دا گٹیاں تو تھلے رہندا ہے, تے جنوں ترناٹ چودھری آندے او چنگا پھنے خان چودھری ہے. میرے پیغمبر دا صحابی آقا فرماندے نے اوے حضرت خریم بڑا چنگا بندہ ہے, اگر 2 کم کر لیتے دے نالوں چنگا بندہ کوئی نہیں. ایک وال کنا دیاں لوہاں دے برابر کر لے, تہمت گٹیاں تو تاں کر لے. تے خریم نو جا کے نبی دے صحابی نے دسیا بھی تیرے بارے اللہ دے رسول نے فرمایا. خریم نے نہیں کیا میں ٹھہر جا میں پوچھ لا جا کے, واقعی فرمایا نہیں, کول چھری پئی ہے, اس طرح کر کے پچھوں پھیر دا, کنا دیاں لوہاں دے برابر وال نے, تہمت گٹیاں تو تاں کر کے مسجد نبوی دے مین گیٹ چ کھلو کے آندا اللہ دے رسول ہن میں چنگا لگنا وا. آقا فرماؤندے نے تو پہلو بھی چنگا سا, تو ہن بھی چنگا کیوں؟ فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللہ. رات لنگ جے واقعات نہ مکن. نبی دے صحابی نے نا سونے دی انگوٹھی پائی, کئی بندے بڑے شوق نہ پانے میرے سہریاں پائی, ایویں ہے. نبی پاک نے فرمایا جنہیں سونے اگ دا جہنم دی اگ دا انگیارا اپنی انگل تے رکھنا ہے نا, وہ سونے دی انگوٹھی پا لے. نبی دے صحابی نے پائی, بڑی موٹی بڑی وزنی, لا کے سڑ چھڑی. آ جدو سٹی ہے نا 3 دن مسجد نبوی چ پئی رہی, کسے صحابی نے ویکھیا بھی. سانو تے ہر جلسے تو بعد کہنا پیندا بھی جتیاں اپنیاں پا کے جائے. سویرے پتہ لگتا ہے رات جلسہ کرملی چ ہی بڑا چنگا رہا, پرانی کھڑی نوی پا بولتے نہیں. صحابی نو کیا انگوٹھی چک لیا یار, بڑی قیمتی بڑی وزنی ہے. صحابی آندا تسی چکن دی گل کر دے ہو, میں دے ال ویکھنا بھی نہیں جنوں اللہ دے رسول نے لا کے سڑ چھڑیا. انگوٹھی اتنی قیمتی نہیں, میرے محمد دا حکم اس تو بھی قیمتی ہے.
کیوں ایقولو سمینا واتانا. او میرے بھائی اے ہی مسلک ہے، اے ہی منہج ہے، اے ہی ساڈی دعوت ہے، اے ہی پیغام ہے. اج دا پیغام 107 کرملی دے باسیو تھوڑے نام ہے وہ کیے فتبعونی. اللہ کہندے نے میرا قرب چاہنا ہے، میرے قرب دا ذریعہ ہی کوئی ہے. اگر تو چاہنا ہے قیامت دے دن نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے تے جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے، اگر تو چاہنا ہے دنیا تے آخرت دی کامیابی مل جائے تے جنت دی چابی مل جائے، وہ دی کوئی شرط ہے فتبعونی یحببکم اللہ. جتھے نبی نے بٹھایا بیٹھ جاؤ، جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ، جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ. جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو. جدوں نبی دے آنکھیں لگ کے میرے دروازے تے آ جائے گا اللہ دے میں تینوں اپنا محبوب بنا لواں گا. تے دوجی گل ہے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ. غفر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندا ہے جدے اندر گندگی سٹ کے اوتے مٹی پا دتی جاندی ہے. اللہ دے میرے پیغمبر دا کہنا من کے نبی دے آنکھیں لگ کے نبی دی حدیث نو اپنے سینے نہ لا کے میرے دروازے تے آئے گا، میں تیری زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اوتے رحمت دی مٹی پا دیاں گا. آخری بات سن لو، دعا کر، ٹائم اتے ہو گیا کافی. نبی دیکھ صحابی سن، اللہ اکبر، کالا شاہ انہاں دا رنگ سی، حضرت جلیبیب رضی اللہ تعالی، موٹا جا نک تے مدرا جا قد. انہاں کو مدینے چ رشتہ نہیں دیتا. نبی علیہ السلام کو نا ایک صحابی آیا، بیو بیو بھائی دعا لگیا کر، میرا تھک گئے. آیا اللہ رسول میں اپنی بیٹی تھوڑے واسطے ہبہ کر. نبی علیہ السلام نے فرمایا منو ضرورت نہیں ہے، جلیبیب نو دے دے. ہن جلیبیب دا رنگ کالا شاہ مدرا جا قد، وہ ہن پتہ کی کہندا ہے وا اشاور مع امھا، میں اپنی بیٹی دی ماں نال مشورہ کر لا. اللہ رسول فرمایا جا کر لے. کر گیا، بیوی نو دسیا کہ اے گل ہے اسی تے اللہ دے رسول واسطے رشتہ لے گیا. انہوں نے اگوں کہا بھی یہ جلیبیب نہ کر لو. وہ صحابیہ سی، وہ کہن لگی کوئی گل کرن والی کر، کتھے جلیبیب کتھے اسی منڈیاں دا وکدا مال غلام ہے، ائی خاندانی لوگ ہاں، ایڈی سونی ساڈی دھی اودے نال چلدی پھردی چنگی لگے گی، سانو یہ رشتہ قبول نہیں، ایسا نہیں کرنا. یہ ہن گل باہر خاوند بیوی دی ہو رہی ہے. وہ لڑکی جی دے رشتے دی گل اندروں باہر نکلی تے ماں نو آن کے دی امی کی آنی ہے بھائی پتر اور رشتہ تیرا نبی پاک واسطے بھیجیا سی، انہاں کہا جلیبیب نہ کر لو، سانو یہ رشتہ قبول نہیں. تے بیٹی کی آندی ہے اتردون امر رسول اللہ، ماں اللہ دے حکم نو ٹھکرا رہی ہے. تے قرآن نہیں پڑھیا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. ماں قرآن نہیں پڑھیا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. ماں قرآن نہیں پڑھیا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. آئیے ذرا غور کیجئے، جدو انی گل گئی ماں اللہ دے رسول دے حکم نو ٹھکرا رہی ہے، جدو اس بیٹی نے انی گل کہی ہے تے بیٹی کی آندی ہے ماں اے گل نہ کر. ادھروں نا گھر دے اندر اے گل ہو رہی ہے، ادھروں جلیبیب نو کیا بھی تو ہی پتہ کرنا، اجے مشورہ نہیں ہونا کیتا. انہیں آن دروازہ کھڑکایا، صحابی ادھروں کون ہے بھائی؟ جلیبیب. وہ صحابی نے دروازہ نہیں کھولیا، اندروں ہی واپس ہو گیا. بیوی آندی باہر کون جے؟ سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا رشتہ ساڈے کولوں بیٹی دا منگدا
تے آٹا نہیں اے دے گھری ایک وی ڈنگ دا کچھ سلا دے میرے تائیں آخ دی عورت سانو عذر نہ کائیے جے پیجیا اینو سچے نبی الہی ہے پر رنگ دا کالا اینی بات سنائیے اور کوئی عذر سانو نہیں. مرید بھی بول پیا مریدنی بھی بول پیا تے جدا رشتہ کرنا ہو گیا دی ماں اس کالے ول نہ ویکھ تے بھیجن والے ول ویکھ. کسے دی بیٹی دے رشتے دا انتخاب کسے دا باپ کردا ہے کسے دی ماں کر دی ہے کسے دا چاچا کردا ہے خالہ کر دی ہے نانی کر دی ہے. نی ماں تو خوش ہو جا تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے تے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے صلی اللہ علیہ وسلم. بس کر اماں تو ہن جان دے کالے تے گورے نیوں کم ایمان دے اسی حکم دے بدے خادم نبی سلطان دے کچھ نہ آکھیے دے تائیں. رشتہ ہو گیا شادی ہو گئی ایک دو دن ہی ہویا ہے ادھروں نہ احد دا اعلان ہو گیا آج وہ بھی غزوہ احد ہن ایک پاسے بیوی دوجے پاسے رسول بول دے نہیں ہوں ساڈے ورگا کوئی ہوندا اگوں جنگاں نہیں ہونیاں اگوں ٹر جا بول دے نہیں تلوار میان چوں کڈی ہے ایک پاسے بیوی دوجے پاسے رسول. پتہ کی صحابی آندا میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دو کھنوار دیواں میں ایسے پھل تو چمنوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں میں اولاد پہل پائی وار دیواں سڑے بیویاں باپ مائیوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں او دی جتی اتوں پگوار دیواں. ادھروں تلوار پھڑی میدان احد 7 کافر جہنم رسید کیتے خود بھی شہید ہو گئے. پیغمبر نو ادنا پیار بڑھائی اور جلئی بھی کتھے جے بھائی حاضری لائی نا جلئی ایک صحابی اندر اللہ رسول اتھوں دا لاشا پیا دوالے نا 7 کافراں دے لاشے نبی علیہ السلام نے نہیں کیا اٹھا کے لیا پیغمبر خود چل کے لے آقا نے دی میت نو اپنے بازواں تے چکیا تے میرے نبی دی آنکھاں چوں آنسو اے دے چہرے تے ڈگ رہے نے سینے تے ڈگ رہے نے تے نالے آقا فرماندے نے او جلئی بھی ھذا منی وانا منہ تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں. میرے نبی نے 3 دفعہ کیا تو میرے وچوں ہے میں تیرے وچوں ہاں. قبر کڈی جاندی آقا دی قبر چ خود اتر دینے دوویں گوڈے موندے مار کے دی قبر لاش نو جدوں میت نو لاہ چ رکھیا تے میرے صدیق آندے نے رنگ دا تے کالا سہ ساریاں چوں ہی نمبر لے گیا. یہ دی قبر بندی ہے میرے آقا مدینے چاہندے نے سدھے دے گھر جاندے نے یہ دی بیوی نو دی شہادت دی خبر دیتی ہے تے نالے میرے نبی نے دے سین چ کھلو کے ہاتھ چک لے اللہم صب علیہ الخیر صبا ولا تجعل عیشا کدن کدا. عرشا والیا جلئی بیب دے رزق دے اندر برکت عطا کر دے. تے مدینے دیاں ساری عورتاں کہندیاں نے جدوں مدینے چ قید پہ جاندا سی پورا مدینہ جلئی بیب دے کرو جا کے جواں دا آٹا لے کے تے روٹی پکاندا سی. کیوں اے تھوڑی رزق کیوں نہیں مکیا این یقولو سمینا جو لڑ لگیاں سو تر گئیاں. اللہ تھانو بھی نبی دے لڑ لائے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیا
جس نے روح گردانی کیتی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناوا آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے او نہیں ساڈی امت وچوں کیا مدینے والے ساڈی دعوت کی ہے حنفی شافی مالکی حنبلی اوے سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین. نہیں پینی چاہیے. کوئی امام سگریٹ پیندا ہے تو دے منہ جو بو ہی ہونی ہے. نبی پاک نے فرمایا پیاز کھا کے مسیتے نہ ہو. بولتے نہیں کیوں؟ منہ جو بو ہوندی ہے تے سگریٹ پیا خوشبو ہوندی ہے. نالے حدیث بھی سن لو جدو بندہ نماز پڑھدا ہے نا ایک فرشتہ نمازی دے منہ دے اوتے اپنا منہ رکھ دیندا ہے. او تسبیحاں پڑھی جاندا ہے. او فرشتہ جذب کری جاندا ہے. قیامت نو جدو اللہ دے دربار چ بندہ آئے گا نا بندے دیاں تسبیحاں او فرشتہ او دے سامنے کھلو کے سنائے گا. تے لیکن جدے منہ جو بو آئے فرشتہ او دے نیڑے بھی نہیں جاؤں. بولدے نہیں ہون. یہ حساب لا لو نماز ضائع ہو جاندی ہے. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. عرشاں والیا ساڈے گناہاں نو معاف فرما. اللہ ساڈے گناہاں نو درگزر فرما. اللہ اسی تیری رحمت دے طلبگار ہاں. ساڈے تو ود کے گناہگار کوئی نہیں. تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں. میرے اللہ اپنی رحمت والو ویکھ ساڈے گناہاں والو نہ ویکھ. اللہ جنہیں ساڈے عزیز و اقارب پہن پائی دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا. میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما. جس میری بہن دی گود اولاد دے میوے تو کھا لیے اللہ تو بغیر ماں باپ تو آدم نو پیدا کر سکنا ہے. بغیر باپ تو عیسیٰ نو پیدا کرن تے قادر ہے. اللہ زکریا نو 120 سال دی عمر چ یحییٰ دے سکنا ہے. اللہ انہاں بے اولاداں نو نیک اولاداں بھی دے سکنا ہے. اللہ جنہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا. اللہ میرے امی ابو چاچو جتھے حرام کر رہے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا. میرے اللہ میری ماں دی قبر نو جنت دی کیاری بنا. اللہ میرے ابو چاچو دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما. اللہ میری اہلیہ بڑی نیک سی اللہ او دی قبر تے بھی کروڑا رحمتاں نازل فرما. اللہم ادخلها الجنت الفردوس وَإِذْهَا مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ. اللہ میرے پائی عبدالحفیظ ثاقب دی قبر نو اپنے نور نہ منور فرما. اللہ اس مسجد دے جتنے نمازی دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما. میرے اللہ قبر دے سب تے ٹھوئے بڑے زریلے اللہ قبر دیاں سختیاں بڑیاں سخت.
اللہ سانو قبر تے میدان محشر چ ذلیل نہ کری، اللہ رسوا نہ کری، اللہ سانو میدان محشر دیا ذلتاں کو محفوظ کر لے، اللہ سانو میدان محشر دیا ذلتاں کو محفوظ کر، اللہ قبر دے عذابہ کو محفوظ کر۔ میرے اللہ اے تیرے بندے بندیاں رات دے 2:15 ہو گئے، تیرا قرآن سن دیا سنا دیا، اللہ انہاں دیا کلی مرادہ پوریا فرما، اللہ کلی پریشانیاں نو آسانیاں چ بدل دے۔ میرے اللہ ساڈے تو ود کے گناہگار کوئی نہیں، تیرے تو ود کے بخشنہار کوئی۔ اللہ یہ دن رات دے سفر، یہ تبلیغ اللہ اپنی بارگاہ چ قبول کر لے۔ میرے اللہ یہ دین دا کم کرنا اللہ قبول کر لے۔ اللہ جنہیں میرے دوست بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں، اللہ انہوں دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال کر دے۔ اللہ میرے بھائی عبدالوحید صاحب انہوں نے سارے جتنے بھی انتظامیہ دے احباب نے، اللہ سب دا یہ پروگرام کروانا اللہ اپنی بارگاہ چ قبول فرما۔ میرے اللہ ساڈا سنانا انہاں دا سننا قبول فرما۔ اللہ میرے بھائی مرزا دی والدہ نو صحت عطا فرما، اللہ دے بچیاں نو دین دے عالم بنا۔ اللہ میرا بیٹا عتیق الرحمان دی جوانی علم و عمل چ برکات نازل فرما۔ اللہ حضرت عمر نے کیا سی، اللہ میں عبداللہ بن عمر دا غم نہیں سہن جوگا، اللہ دی ازمائش نہ پائی۔ اللہ میرے بیٹے عتیق الرحمان تے رحم فرما، اللہ میرے بیٹیاں دتیاں نہیں، اللہ نیک بیٹے عطا فرما۔ اللہ حسیب الرحمان دی جوانی چ برکت عطا فرما، اللہ وہ بھی دین پڑھ رہا ہے، انہوں بھی دین دا مبلغ بنا۔ میرے اللہ میرا نکا جہا بچہ حویرہ سے اللہ وہ بیمار ہے، اللہ میرے بیٹے نو اللہ شفا عطا فرما۔ اللہ تیرے خزانے چ کوئی کمی نہیں، اللہ اولاداں دے دکھ اسی سہن جوگے نہیں، اللہ میرے بیٹے معصوم بیٹے نو اللہ صحت عطا فرما۔ اللہ میرے بیٹے تے رحم فرما، اللہ جنہ جنہ دے بیٹے بیمار نے شفاواں عطا فرما، اللہ جنہ دیا اولاداں بیمار نے شفاواں عطا فرما، جنہ دے ماں باپ بیمار نے شفاواں عطا فرما۔ میرے اللہ سانو ازمائش ساڈیاں ازمائشاں نہ کری، اللہ اسی امتحان ازمائشاں دے قابل نہیں، اللہ سانو ازمائشاں امتحانات تو اللہ محفوظ رکھ، اللہ ساڈیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے۔ میرے اللہ ساڈیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے، اللہ ساڈیاں کلی پریشانیاں نو آسانیاں چ بدل دے۔ میرے اللہ جتنے مسلمان جنہ دے والدین دنیا تو چلے گئے سب دی بخشش فرما، اللہ جنہ دے والدین حیات نے صحت والی لمبی زندگی عطا فرما، اللہ اس ملک دے اندر امن پیدا فرما، اللہ قیامت دے دن نبی دے جنڈے لوائے رحمت تھلے جگہ نصیب فرما، اللہ پیغمبر دی شفاعت نصیب فرما۔ میرے اللہ تیرا گھر بنا رہا، مرکز بنا رہا، قرآن و حدیث دا محور بنا رہا، میرے اللہ انہوں اپنی بارگاہ قبول کر لے۔ میرے اللہ اس مرکز واسطے غیب دے خزانے چو مدد فرما۔ میرے اللہ جتنے دوست احباب آئے سب دیاں گھریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں دور فرما۔ اللہ میری ماواں بہناں بیٹیاں آئیاں، اللہ انہاں دے گھراں چ امن پیدا فرما۔ میرے اللہ انہاں دے گھراں چ امن پیدا فرما۔ میرے اللہ جتنے علماء دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو اپنے نور نہ منور فرما۔ اللہ ساڈی جماعت دے عظیم عالم دین شیخ الاسلام حضرت مولانا عبدالرشید اظہر صاحب اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنا۔ اللہ شہداء اسلام دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما۔ میرے اللہ جتنے فقیر نے تونگر بنا، جننے بے روزگار نے روزگاری عطا فرما۔ اللہ اس ملک پاکستان چ امن پیدا فرما۔ اللہ اس ملک دے دشمناں نو نست و نابود فرما۔ اللہ اس ملک دے دشمناں نو نست و نابود فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين